چوں نکلیا کڈ چھڑیا نہیں، ماں غصے وچ بولی تے آندی ہے وے جا تینوں اللہ کعبے دا امام بنا دے۔ سوچ کے بولیا کرو، غصے چ بھی اپنے بچیاں نو بد دعا نہ دیا کرو، کوئی دعائیا کلمے کہہ دیا کرو، کوئی دعائیا جملے کہہ دیا کرو، پتہ نہیں کیڑے ویلے اللہ قبول فرما لیا۔ ماں غصے وچ کہن لگی جا اللہ تینوں کعبے دا امام بنائے، اور اے واقعہ بیان فرما کے شیخ عبد الرحمان دیاں اکھاں ڈل پئیاں، فرمان لگے ساتھیوں پتا دیو بچہ کون سی؟ او میں عبد الرحمان سا، او میں عبد الرحمان سا جدی ماں نے باویں غصے وچ آ کے اے جملے ادا کیتے، اللہ نے میری ماں دی زبان تو نکلیا ایک ایک حرف پورا کیتا تے اج مینوں کعبے دا امام بنا دیتا ہے۔ اس واسطے سونےو اپنیاں زباناں نو کنٹرول چ رکھن دی کوشش کریا کرو، اچھے جملے اچھے الفاظ بولیا کرو۔ میں دس رہا ہوں اللہ ذوالجلال دا قرآن نام لے کے فرما رہا ان کان آباؤکم، اگر تواڈے باپ، بلکہ مینوں ایتھے ایک اور واقعہ یاد آیا، خطیب پاکستان مولانا محمد حسین شیہو پوری اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ مولانا رحمت اللہ علیہ دے متعلق آندے نے کہ انہاں دے جڑے والد سن او گینٹھیے دے مریض سن، چل پھر نہیں سن سکدے، تے مولانا دی عادت سی اپنے باپ نو گھروں موڈیاں تے چک دے تے جمعہ پڑھان واسطے مسجد آوندے، باپ نو سامنے بٹھاندے تے آپ منبر تے اللہ دا قرآن پڑھن لگ پیندے۔ کڈے خوش نصیب و ماپے نے، کڈے بختاں والے ہو لوگ نے، باپ سامنے بیٹھا تے بیٹا منبر تے اللہ دا قرآن پہ پڑھدا ہے۔ باپ سامنے بیٹھا تے بیٹا مصلی رسول تے کھڑے ہو کے قرآن دیاں تلاوتاں کردا پیا۔ مولانا دی عادت ہر جمعے اپنے باپ نو کندھیاں تے اٹھاندے، مسجد دے اندر لے آوندے، باپ نو سامنے بٹھاندے، آپ منبر تے تشریف فرما ہوندے، جمعہ پڑھاندے، لوگ مولانا نو ملدے نے تے مولانا پیو نو موڈیاں تے چک کے کار لے کے جا رہے ہیں۔ ایتھے تے جنہوں چار لفظ بولنے آ جانو ابے نو بھی آندا ہے مینوں مولانا صاحب کہہ کے بلایا کرو، مینوں حضرت صاحب کہہ کے بلایا کرو، مولانا صاحب کہہ کے بلایا کرو، اور میں کہا کرنا کملیا اللہ دا شکر ادا کر، کوئی بے تکلفی نال تیرا نام لے کے تینوں بلان والا زندہ ہے، اللہ دا شکریہ ادا کریا کر، بے تکلفی نال بلان والی تیری امی زندہ ہے، تیرا ابو زندہ ہے۔ مولانا رحمت اللہ علیہ اپنے باپ نو چک کے مسجد دے اندر لے آوندے، چک کے گھر لے جاندے، تے باپ نا اکثر ایک دعا دیا کردا سی، محمد حسین بیٹا تو مینوں موڈیاں تے چکی پھرنا، میری دعائے لوکی تینوں تلیاں تے چکی پھرن، تو مینوں موڈیاں تے چکی پھرنا، میری دعائے پترا اللہ تینوں ایسا لوگاں دے دلاں تے حکومت عطا فرمائے، لوگ تینوں تلیاں تے چکی پھرن۔ علماء کرام جان دے نے اساں اپنیاں اکھاں نال ویکھیا زندگی دے آخری دن تک مولانا نو لوگ تلیاں تے ہی چکی پھرے نے، کوئی شک نہیں اے دے اندر، اے سارا اللہ دی رحمت دا نتیجہ، اللہ دی رحمت دے بعد میں من لینا مولانا دی محنت دا نتیجہ، اور میرا یقین ہے اللہ دی رحمت دے بعد اے سارا کمال ہے تے ماپیاں دیاں دعاواں دا کمال ہے۔
اینا بڑھیا ماپیاں کولوں دعاواں لیا کرو۔ اللہ ذل جلال فرماندے نے ان کان آباؤکم، اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائی و ازواجکم تے تواڈیاں بیوی، اے سارے رشتے اللہ نے گنوائے نے، اور ایک گنوان دا مطلب تے معنی اے وے انہاں سارے رشتیاں نالوں ود کے پیار عرش والے خدا نال کرنا تے مدینے والے مصطفیٰ نال کرنا ہے۔ اللہ ذل جلال والی کرام دے پاک پیغمبر علیہ السلام آپ نال پھر محبت کرن والے آنے محبت کی تیوے انہاں محبت دا حق بھی ادا کر کے دکھا دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دے یار ایک دن سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، اللہ تیرے نبی دے پروانے تے دیوانے جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ جناب صدیق اکبر دو میں باپ بیٹا بیٹھے نے، پیو پتر بیٹھے نے، پرانیاں گلاں چھڑ پئیاں تے بیٹا کہن لگا ابا جی بدر دی جنگ اندر لڑدیاں کئی دفعہ تسی میری تلوار دی زد وچ آئے، کئی دفعہ ابا جی میری تلوار دے تھلے آئے تے میں جان بوجھ کے تلوار روک لیندا رہا، کیوں؟ تسی میرے باپ ابا جی میں باپ سمجھ کے تانوں چھڈ دیندا رہا، میں باپ سمجھ کے تانوں معاف کر دیندا رہا۔ ہن بندہ سوچدا ہی ہے نا بدلے دے اندر بھئی منڈا اینا پیار کردہ پیا، اینی عقیدت دا اظہار کردہ پیا، اینی محبت دا اظہار کردہ پیا، تے چلو بندہ آگوں آندہ ہے جواب دیندہ آہو بھئی تو بھی کئی آرہ میری تلوار تھلے آئے ہو تے میں بھی تینوں جان بوجھ کے چھڑ دیندہ رہا، پتر سمجھ کے میں تینوں کچھ نہ آکھیا، ورنہ میں چاندہ تے تیری تون لا دیندہ، پر میں تینوں بیٹا سمجھ کے کچھ نہیں آکھیا۔ نا صداقت ایویں نہیں ملی، اے منصب تے مرتبہ ایویں نہیں ملیا کہ جبریل امین جیسا ملائکہ دا سردار حضور جدو معراج تو واپس تشریف لے آ رہے سن تے آپ نے فرمایا سی جبریل جی حضرت، فرمایا ایڈی وڈی گل ہے، کتھے مکہ، کتھے بیت المقدس، کتھے ستواں آسمان تے کتھے سدرۃ المنتہا، تے میں جا کے لوکاں نوں دساں گا میں راتی پھر کے آیا تے منے گا کون؟ تے جبریل نے کہا سی اللہ دے پیارے نبی جی اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا۔ اے شان ایویں نہیں ملے آقا، اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا۔ اور جناب ابو بکر نے انج اپنے بیٹے نال بیٹھے گلاں باتاں کر دینے پیا، بیٹے نے اپنی محبت دا عقیدت دا اظہار کیتا۔ ہن جناب ابو بکر بدلے دے اندر گفتگو فرمان لگے تے آپ فرماندے نے بیٹا گل سن لا، میں کئی دفعہ تیری تلوار دی زد وچ آیا، تو مینوں اپنا باپ سمجھ کے چھڈ دیندا رہا، معاف کر دیندا رہا، مینوں اللہ ذل جلال دی قسم ہے تو ایک دفعہ بھی کتے میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا، نبی دا دشمن سمجھ کے میں تیری گردن اڑا دینی سی۔ اینو ایمان آندے جے، اینو محبت آندے نے، اینو پیار آندے نے۔ اور پیارے پیغمبر علیہ السلام آپ دے منن والیاں نے نبی پاک نال محبت و عقیدت دی انتہا فرما دیتی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات نال پیار، آقا علیہ السلام دی سچی بات نال پیار قدم قدم تے کر کے دکھایا۔ آؤ ذرا غور فرمایا دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ کس انداز نال اپنی محبت عقیدت دا اظہار کیتا۔ آقا
تشریف فرمانے آن والا نبی دا غلام آیا نام انہاں دا جناب سعد رضی اللہ تعالی عنہ چہرے تے ہوائیاں اڈیاں نے پریشانیاں دے آثار نمایاں نظر آ رہے نے آپ فرماندے نے سعد خیریت ہے حضور ہونا کی ہے جدوں دا تہاڈا کلمہ پڑھیا تے ماں نو لگ گیا پتا تے اودوں دا ماں سر دا دوپٹہ لا دیتا انہیں کھانا بھی چھڈ دیتا پینا بھی چھڈ دیتا تے ماں دا احتجاج آندی ہے جب تک محمد نو نہیں چھڑے گا صلی اللہ علیہ وسلم میں کھانا بھی کچھ نہیں میں پینا بھی کچھ نہیں میں اپنا سر دا دوپٹہ سر تے لینا ہی نہیں اللہ دے پیارے نبی جی پریشانی ود گئی ہے ایک پاسے آرڈر ہے اللہ رسول دی گل مننی ہے اللہ رسول دے آکھے لگنا ایک پاسے آرڈر ہے ماں باپ دی گل مننی ہے ماں باپ دے آکھے لگنا اللہ دے پاک نبی جی ہن جاواں تے کیڑے پاسے کراں تے کی کراں آج امتحان ایمان دا اسی تے آنے ہیں نا برادری نہ جائے وہ ٹھیک ہے جی دین اسلام شریعت اپنی جگہ ساریاں چیزاں ٹھیک نے پر سارے دین دا ہن کو اساں ٹھیکہ تے نہیں نہ لیا اور بھی لوکاں نے مننا منوانا ہے ساڑی محبت دا انداز اور اونا دی محبت دا اونا دے پیار دا معیار تے انداز کیے آقا پریشان کراں کے آقا جے خاموش نے عرش والے نے قرآن نازل فرمایا اے میرے محبوب پیغمبر علیہ السلام جے اپنی امت دے لوگانو مسئلہ سمجھا دیو جب تک ماں باپ اللہ رسول دی نافرمانی کرن دا آرڈر نہ دین ادوں تک انہاں دی عزت بھی کرنی ہے ادب بھی کرنا ہے گل بھی مننی ہے اور اگر ماں باپ اللہ تے او دے رسول دی نافرمانی دا آرڈر دین اپنے ماپیاں دی بھی اے گل نہیں مننی قریب ہی نہیں جانا میں قربان جاواں آقا نے مسئلہ سمجھایا صحابی اٹھے اپنے گھر تشریف لے گیا ماں اجے بھی اونجی بیٹھی ماں جی اٹھو کو کھا پی لو انہیں آکھیا بھوکھی مر جاواں گی لوکی تیرا نک وڈن گے تانے دین گے مینے دین گے سعد نے ماں نو بھوکھیاں مار چھڑے آئے میں کھانا بھی کچھ نہیں پینا بھی کچھ نہیں اچھا ماں جی گالے سیدھی اگے مسئلے دا پتہ نہیں سی ہن مسئلے دا پتہ لگ گیا 1 2 4 10 20 نہیں درجنوں ماواں میریاں اکھاں دے سامنے تڑپ دیاں مر جان او تے گوارا آمنہ دے لال دا دامن چھڑنا گوارا نہیں اے دے محبت اسی آنے برادری نہ جائے رشتہ دار نہ جان یار بیلی نہ جان خاندان نہ جائے برادری نہ جائے نبی دے غلامہ نے عمل تو ثابت کیتا ماں سونی ہے گل سن لا بڑی اچھی ذات نال مقابلہ پا بیٹھی ہیں سعد کے سن مانی میں دعا کرو ہاں اللہ انجدہ ایمان سانو بھی نصیب فرما دے سعد کے سن مانی میری جے تو 100 واری مر جاویں اور 100 واری پھر زندہ ہوویں مینوں کلمہ پڑھ دیاں پاویں پیارے پیغمبر علیہ السلام دی عقیدت محبت دا عالم ہے یہ کائنات دی ہر شے نہ قرآن نے بھی یہ ہوئی مسئلہ سمجھایا اللہ ذوالجلال فرماندے نے سونےو یہ سارے رشتے ناتے گنوا گے اللہ ذوالجلال فرماندے نے اگر تسی اللہ رسول نالو اینا چیزاں نال بہتا پیار کر دے ہو فجہادن فی سبیلہ اللہ دے
دے راہ وچ جہاد کرن نالوں زیادہ انہاں چیزاں نال محبت کر دے ہو فتربصوا پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ایک محبت عقیدت دا مسلمان دا اظہار ایسا ہونا چاہیے تنوار دیواں میں منوار دیواں ایتھے دے تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ محبت دا اظہار تے انج ہونا چاہیے تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو بھی کر کے دکھانوار دیواں میں اولاد تے پینا پائیوار دیواں میں اولاد تے پینا پائیوار دیواں میں اولاد تے پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں اولاد تے پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں اور میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں۔ اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اگر مصطفیٰ علیہ السلام دے تابعدار بن جاؤ آپ دے پیروکار بن جاؤ محبوب علیہ السلام دے اشارہ ابرو تے اپنی زندگی دے ایام نو گزارو اللہ لبے گا کی فرمایا پہلی گل ایوے میں تواڈے نال آپ پیار کرن لگ پواں گا یحببکم اللہ اللہ تانوں اپنا پیارا بنا لے گا تے نمبر 2 وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ ذوالجلال فرماندے نے میں تواڈے ساریاں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیواں گا۔ ہن اگر حضور علیہ السلام دی عقیدت اندر محبت اندر آپ دے پیار اندر اگر انسان دی زندگی گزر جائے زندگی بڑی مختصر زندگی کنی کو حد نبی علیہ السلام نے فرمایا میری امت دی اوسط عمر 60 تو 65 سال ہے اور ہن تسی ویکھ لو 10 12 سال دے بچے ہارٹ اٹیک نال فوت ہون ڈے 2 3 سال دے بچے دل دے دورے نال فوت ہون ڈے نے دل دے بائی پاس ہون ڈے تسی ویندے نہیں 5 6 سال دے بچے شوگر دے مریض نے نبی علیہ السلام نے فرمایا اوسط عمر 60 تو 65 سال ہے تے اللہ ماشاءاللہ کوئی ہن 17 تک پہنچے یا 80 تک پہنچے جیڑا 80 90 تک پہنچے وہ تے کتے پرونا ٹر جائے
تو لوگ بڑے غور نال ویکھ کے آندے نے وہ تو اجے لگا ہی پھرنا ہے کیوں جی کتے پرونا ٹور جاتے ہو بڑے حیران ہوتے نے تو اجے لگا ہی پھرنا ہے اوست عمر اے دے چو 10-12 سال پہلے لڑک پن دے کڑ لو تے باقی عمر کیڑی ہے اللہ ذوالجلال فرماندے نے اے تھوڑی عمر جویں میں تے میرے مصطفیٰ نے آکھیا اونج گزار لو تے پھر جیڑی ہمیشہ دی زندگی ہے جویں تسی آکھو گے میں تانوں عطا کر دیاں اس واسطے دوستو آئیے اپنی زندگی اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات دے مطابق بسر کرن دی کوشش کریے انشاءاللہ الرحمن دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں کامرانیاں عطا فرمان گے اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ العزیز 2-4 منٹ کے بعد حضرت شیخ صاحب ہی خصوصی دعا فرمائیں گے۔ سب سے پہلے میں اللہ رب العالمین کا شکریہ ادا کرتا ہوں جس مالک ارض و سما نے اس مقام تک مجھے پہنچایا اور یہ محفل سجانے کی مجھے توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ کا بے حد شکر گزار ہوں اور اس کے بعد اپنے اساتذہ کا اور اس کے بعد اپنے والدین کی دعاؤں کا اور اس کے بعد میں آپ احباب کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ احباب دل جمی کے ساتھ تشریف لے کر آئے اور سارے بیانات آپ نے دل جمی کے ساتھ سنے۔ اللہ تعالیٰ مجھے اور آپ کو اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اس کے بعد میں حضرت قاری صاحب کا شکریہ ادا کرتا ہوں، بڑا لمبا سفر کر کے خصوصی ہمارے ہی پروگرام کے لیے تشریف لائے ہیں۔ اللہ تعالیٰ ان کے علم میں عمل میں اللہ تعالیٰ ان کی عمر میں برکتوں کا نزول فرمائے، ان کو صحت و عافیت والی ایمان والی اللہ رب العالمین لمبی زندگی عطا فرمائے۔ اور